الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والجنة للمطيعين والنار للمعاندين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين الذي قال سبحانه في شانه وما أرسلناك إلا رحمة للعالمين والصلاة والسلام على جميع الأئمة الطاهرين المعصومين ولعنة الله على أعدائهم ملعونين من يوم عداوتهم إلى يوم الدين بے شمار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه المجيد وفرقانه الحميد وقوله الحق. بسم الله الرحمن الرحيم. لا يلد إلا فاجرا كفارا. صلوات پڑھو. خداوند عالم بحق محمد و آل محمد تساں تمام مومنین و مومنات دا اس مجلس چورایا قبول فرما اور بانیان مجلس عزیز الطاف حسین اور اس دے بھائیاں دی یہ محنت نوکری خرچ سائی و سامان سرکار آل محمد دے دربار قبول ہو. ساڑھے الفاظ فضائل و مصائب 12ویں آقا امام زمانہ اللہم صلی علی محمد و آل محمد اس مقدس دربار عبادت شمار. بے نیاز بادشاہ قیامت دے دن ہر مومن نو لوائے حمد دی چھاں نصیب کرے. مریے حسین حسین کر دے اور اٹھیویے علی علی کر دے. کوئی صلوات جوگے ہو تا ایک بہت بڑی عظیم مخصوصی آئی پاکستان دے نامور ذاکر عالم اپنے اپنے رنگ توانو محظوظ فرما گئے اور کافی وقت گزر گیا ہے. اللہ تواڈی عبادت قبول فرماوے. جڑے چند بہ گئے ہو اے پکے جو ہن او تسی چھڑیندے نے تے میں متا سمجھو بھائی ہن اے اورے بہ گیاں تے ہن میز نال ویلڈو ہوئے سی. نہیں، بہت مختصر. میں خود کافی سارا سفر بھی کرنا ہے اور شیر شاہ پہنچنا ہے. ایک گل میں فضائل دی کرے نا تو اس تو بعد ایک جملہ مصائب دا پڑھ کے میں دعا دے دے کیونکہ آخری مکانے 2 دن دی محنت ہے. پھر اس لئے دعا منگوے سائیں اکھیں آنسوں حسن مولا دعا قبول فرمائے سی. 3 تندوراں دا ذکر اللہ نے کیتا ہے. عام تندور نہیں ہے بھیا. ساڈے تواڈے جڑے ٹھٹیاں چوندے ہیں دائی جنتا یا دائی پھتے تندور تے روٹیاں نے. اے او تندورن جنہاں دا اللہ نے قرآن ذکر کی.
پہلا تندور ہے بھراواں جدہ نوح علیہ السلام تبلیغ کر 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 کے تھک پے 950 سال پیغمبر تبلیغ فرمائی 75 آدمی مسلمان ہوئے 950 سال کئی ایڈے ڈفے لائن تے بیڑے لوگ تے گندے تے زدی جو نہ ہیں منیں دی موجزے ویدیاں رانا تے مننا نہ ہن اندازہ لائیو بھئی 950 سال تے کلمہ 75 بندہ پڑھیا ڈاک نہ نکل گئی اے تو موجزہ ہے وقت بھی ساڑھے پاک رسول دا کہ حضور دی 23 سال دی تبلیغ دھرتی دی چونڈ ویلی نہیں جتھے کلمہ نہیں پہ پڑھی 950 سال دے بعد سارا دیوں تا مرین دے آئین پتھر نوح ساری تبلیغ دے اجر ملدا ہا نوح وٹے لگ دے آئین ایک قصہ بڑا طولانی ہے لیکن میں بڑے مختصر انداز عرض کر رہے ہاں تاکہ تسی گھبرا نہ ونجو سارا دیوں تبلیغ فرمیندے آئین تے اس دے اجر ملدا ہا پتھر پیغمبر پتھران تلے دبی ویندے آئین اتے ڈھگ لگ ویندا پتھران دے تلے نبی دے لو واندا لون لون چو خون وگدا تے اے خوش ہو کے ہٹ ویندے آئین تے آتے آئین ہون نہ اٹھی سی مر گیا اے آیا ہی نواں دین کٹ کے تھانو پیو دادے دے مذہب تو ہٹائیں دائی ساڑھے پیو دادے کوئی انے آئین جنہ ایک کے خدا تے 20,000 بھریا جی او بہت بڑھیں دے جیسے لے او ہٹ ویندے آئین پیغمبر پتھرہ تلے دبی ویندے آئین رات نو جبریل نو حکم ہوندا وانج میرا پیغمبر زخمی ہویا پئی اتو آئیں کہ پتھر ہٹا اپنے بدن نو مس کریں میں شفا دے سان جو سویرے تبلیغ اچ فرق نہ آوے وڈیلے جناب نوح علیہ السلام تندرست ہونا زخم شخم رل مل ونجنے طبیعت بالکل ٹھیک ٹھاک چوک بازار چمن کے فرماونا او اللہ دی مخلوق اللہ توڑا لم یلد ولم یولد دے واحد لا شریک بتان دی پوجا چھوڑ دیو لا ینفعون ولا ضررا نئے نفع دے سکدن نئے نقصان دے سکدن میں توڑا اللہ دی طرفوں نبیاں جہنم چو کٹ کے تو انہوں جنت در لے آونا چاہنا انہاں جیسے لے گل سننی کول آن کے تے سنجان کے آکھنا تو اوہ کلوکا نوے حضرت فرماونا تسی انہے ہو اوہ سگوانا اچھا تے اوہ نوے تما یشفی کا فی اللیل ایک رات دے جھٹج کیڑے ڈاکٹر کول گیا ہے تیری تلون لون چو لو پیا واندا تن تھی مار کے سٹ آیا سے ہون تیرا بدن انجے معلوم ہوندا ہے زخم ہائی کوئی نہ ایک کیڑے حکیم کول گیا ہے حضرت فرمیندے ہیں جاہلاؤ کچھ تا سوچو اللہ تو انہوں انسان بنایا ہے بھئی تو انہوں 950 سال ہو گئے میں روز رات نو مار کے سٹ آن دیو جیڑی طاقت میں روز زندہ کریں دیئے اسے دنا تا اللہ ہے بس بھائی برامو ایک دن پیغمبر کھلوتے ہیں مودھیان حجران نامی ایک بندہ کولو لگیا پتر نو موٹے تے چائے ہویا نوح علیہ السلام کھلوتے ہیں مودھیان سوٹے دیا سادت آسرہ لائے کے ہیں کھاڑی تلے رکھ کے اس اپنے پتر نو آکھیا میرا پتر جڑا ہے بندہ کھلوتا ہی نا
اس نو اساں بہوں مارے آئی لیکن اے اپنی گل تو نوں ہٹدا مری مری کے پنڈا کانا ہو گیا اسیں تھک پیاں اے نہیں تھکا تے ہون میرا بچڑا تسی وڑیڑے ہو پیو ہون تسی بھی انو انیار مریا ہے او ذلیل لاندا آیا پیو دے موڈیاں تے جناب جل گئے اس پتھر دا وٹا پیغمبر کھلا منہ دھیان مارے اس نشانہ بنا کے نوح علیہ السلام نو پیشانی دے وچ ایڈے ظلم دا پتھر لگا کہ جناب نوح دی پیشانی پھٹ گئی بچو خون دا فوارا نکلیا تے بے ساختہ پیغمبر دے منہ وچو اے لفظ نکلے لا یلدو الا فاجرن کفارا او میرا اللہ ہون اگاں جیڑے جمنن یا فاسق جمنن یا فاجر جمنن مومن ہون کوئی نو اور میری تو نہ کائی نہیں جی میں حکم دے میں تبھی تا والگالچ بیٹھی ہیں اچھا چلو ٹھیک ہے اللہ تو سلامت رکھے بڑے ہوں ترلے تو مارے آتے جو ملتانی ایک وارہ پڑھنا پر اسانو ننے ونجان دیتا یہی تواڈی مہربانی جڑے اس لئے بیٹھے ہو یہ معجزہ مظلوم دا یہ دنیا فنکشنہ تے اکٹھی نہیں ہوندی جی میں مظلوم دی مجلس تے آندی وڈیاں وزیر اعظم آونا ہوئے یا صدرہ مدرہ آونا ہوئے نا تو ودے ہوندے چیئرمین تے دوئے تریے جتڑے ہوندے لاریاں بھر کے کٹھے کریں دے مار کٹائی ڈنڈے آموں سامنے تے موڑوی جڑے بندے ویندے تنگ آ کے آندے مرو تو بچڑے آ جانے کدا مگرو لافی ایک واحد امام حسین دا ذکر ہے جدے گھروں خرچ کر کے آونا گھروں کرائے بھر کے آونا ہے کہیں نو تکلیف نہیں دیونی کہیں دوتے احسان نہیں کرنا اور آ کے بانا ہے سارا دیوں مجلس سننی جیسے لئے پیغمبر لفظ آکھے گل نو ختم کران اس لئے اللہ نے فرمایا شاباش نوح بس میں انتہا نہیں ویکھنا چاہندا سونی نبھائی تے ہن تبلیغ دی بس چکر توں بنا بیڑی تے میں گھٹ پانی دا کٹساں انہاں دا ایک ویری جالا چھلاں انہاں سانو کمزور سمجھیا تے میں انہاں دساں جو میں کیڑا قادر ہاں بس برامو پیغمبر بیڑی بنائی جس لئے بیڑی بن رہی انہا ذلیلہ نو پتہ لگا ہے بیڑی جوان کے پیشاب کرا نوح علیہ السلام جو گئے بیڑی گندگی ڈٹھی میرا اللہ انہا ذلیل حرکت کی تھی حکم ہویا تو پاسے ہٹ وانج میں اینا تو نہ چوائیں تا اللہ میں اینا ہویا میرا اللہ کیویں چویسے حکم ہویا میں بدلی نو پہ حکم دینا او بیڑی دے جمی وسیسی انہانو مرض پہ لینا خارش دی ساری قوم نو عورتاں مرداں نو کوئی حکیم علاج نہیں کر سکدا تو ون کریں اعلان کہ جیڑا بندہ میری بیڑی دا پانی لے سی اوہ گل سی نوح علیہ السلام آئے اعلانان کیتا او میری امتیاں تساں تے جڑا میرے نال سلوک کرنے آن چنگے کر چھوڑے میں تواڈے نال موڑی پیار ہے جڑی مرض تن لگ گئی ہے دا حکیماں کول علاج کوئی نے مردے ہو بڑے عورت تڑ پہ واندے نے تے میری بیڑی چنے پانی او آ لائیو گھول ویسو آکھن تیری بیڑی پانی کدوں آیا ہے حضرت فرمایا اللہ دیتا ہے آکھن لگے اللہ کتھوں دیتا ہے حضرت فرمایا بدل نو حکم دیتا آکھن لگے بدل ادیا دیتا نہیں اٹھا صرف بیڑی جو اٹھ
حضرت فرمایا میرے اللہ دے کامن ایک سنگ مجھ دا سکر آندا ایک سج ویندا جتھے او دا دل آکھے چاہے او کر سکدا آکھن لگیا تھا تیری بیڑی دا پانی نہ لیندے او اگوں نظر آ کے انہیں مکالا میرے اللہ نہیں لیندے حکم ہویا ٹھہر تاں جنہاں دا پیو ہی لائے مرض اور زور گتیا پچھے نو گل کے ڈھائے پیوں نے ببریاں نال کھرکین پنجاں داہ نے کیتی میٹنگ ایک لفظ بڑا عجیب آکھیا ہے کافراں جڑا تسیں بھی سن کے لطف اندوز ہوسو ہاں کافر تے گل بڑی سونی کیتی نے 10-15 کیتی میٹنگ جڑے وچ وڈیرڑے آئیں آکھن لگے یار گل سنو 950 سال ہو گئے اس مریندیاں جو کچھ ساڈے کول زیادتی آندیاں کریندے رہے ہاں پر 950 سال وچ جھوٹ تک کوئی نہیں بولیا جھوٹ تک کوئی نہیں بولیا چلو تے پتہ کر لینے ہاں تھن لوڑ شفا نال کلمہ نہ پڑھتا موڑ بھی ارادہ ہی ہوئے ایک بیلیا کیا نا کدے ویندا پیا مجلس تے کہیں پڑھنا ڈکو صاحب یار تو نماز دا مرنا گد داخل لگا وہ سر باہر نکل وتا مصاحب لیا وڑتا پانچ دا آئے انہاں پانی لایا آکھیں دے کے کپڑا رکھ کے تے بوڑ کے ہاتھ لایا او گوں اپنا مکالا نویران لاون دی دیر پئی گھول گئے انہاں وائیں کے دویاں نوں دسیا مخلوق چھٹی عورتاں مرد صاحب مفتاح لکھیا ہے پانی مک گیا راندھیاں جیب نال چٹی اللہ فرمایا ہے میری تھوڑی جی طاقت ہے میرا اللہ بیڑی مکمل ہے حکم ہویا بیڑی تے کھلو کے اعلان کر اے میری مخلوق میں وقت بھی بڑی پیاری ہے اعلان کر جیڑی شاید چڑھ گئی میں بچا لیس اے دری گھبرائے شبرائے تو نہیں بیٹھے میں تو معلوم نہیں پیوندا مجلس ہی ہون شروع ہوئی نعرہ حیدری فرما لو چڑھو مخلوق خدا دی سنو یہ آج نکلنا نے پانی پانی ہونا نے تار نہ آج کہیں نو بچاونا ہے پہاڑا نہ درختاں نہ محلہ ماڑیاں آج اس بچنا جس بیڑی تے چڑھنا ہے آواز پیغمبر دی درندیاں حیوانہ سنی زمین تے رینگان والیاں جانوراں سنی ماواں دیاں پیٹاں والیاں بچیاں سنی حلالاں حراماں جانوراں سنی تندور تے پیاں لگدیاں روٹیاں آسے پاسوں بیٹھیاں چنگاں نوح دی بیٹھی ہے پتریر پیڑا ہاتھ تے چائی بیٹھی ہے دائی دیر کی تس نام بو خائی دس دائی نو ویک کیا دیئے ساڑے پتریر دا دماغ خراب ہے وٹے جھل جھل کے وے لاؤ گیا اس دماغ رڑیاں تے بیڑیاں پہ بنیندہ ہے تو اپنا کام کر تے شیعہ سنی بھراواں یاد رکھو اللہ آپ جیڑے امتحان پہ اللہ نبیاں دے پیا لے لیکن پرایا تانا اللہ نہیں برداشت کر سکے تے خاص کر جڑا دماغ دا تانا دے وے اللہ نو بہوں کاوڑ چڑھ حکم ہویا تندور نو اتھوں کٹ پانی میں اس بدبخت تو پچھا میرے نبی دے دماغ تے ہٹ کیویں کیتی الارا لائے کے نکلیا پانی پہلی کلی تے پورباش ہو دویاں بڑیاں موڑ جناب بڑھ گیا شہر نو پانی محل ماڑیاں کچے پکے پوتر نہ چڑھیا مٹکیاں تے چڑھیا وتیا جانور چڑھے بلیاں چوہے چڑھے کتے چڑھے خنزیراں تائیں چڑھے
وہ جنگل دے جانور شو دے بھجن نہ اتنا پہاڑاں تے چڑھن تے مگرو مگرو پانی تے نبی آدھاوے چڑھو جیڑا چڑھسی بچسی، چونکہ موجزہ نبی اور امام دی بولی حیوان سمجھ سکدا۔ اوہن نر مادہ اگاں اگاں بھجدے ونجن پہاڑ دتے، نر مادہ بھون تے سوار تے نبی فرمائندہ وے جیڑا چڑھسی بچسی۔ بچن والی آئیے بوڈ مرن دی تیاری کر تھا پلیتاں سانو کہیں سدنا اتھا تا پلیت دے پلیتا نجس العین سور نجس العین لتوزی ایتھوں دا کوئی سور پھاد کے کراچی لئی ونجو انہوں 7 دیاڑے سمندر جو غوتے دوئرو موڑ بھائیں کے لائے ہو باویں کبیر علی دا سور ہوئے جنگ دو ہوئے جتھوں دو ہوئے سور سور ہی رانا آکھیں لگا سان نہیں سدیندہ پیا او حلال جانور چڑھنن تے بندے چڑھنن آکھیں لگی نکھیڑا کوئی نس کیتا او آدھاندہ جیڑا چڑھسی او ہاں نا تکارو ننجو چڑھے سی گلہ تا نہیں نہ دیندہ جو سورانو سدیندہ رہے آموتے آئے نہ آئے اللہ دا نبی تیری بیڑی تے اتھی چڑھ سکنے ہاں حکم ہویا پوچھن دے میرا اللہ بیڑی تے خنزیر چڑھ سکدیں حکم ہویا دیر نہ کاریو تا میرا قانون ہے پتر انکار کرے تا نہیں چڑھ سکدا خنزیر ہاں کرے تا چڑھ سکدا ہے اے پہلا تندور تفصیل وقت کسے موقع تے دوسرا تندور جداں دائیاں مقرر ہوندیاں ہیں بنی اسرائیل دیاں عورتاں تے فرعون نو آکھیاں نے نا نجومیاں جو اسرائیلی جو اقبال ہو سی جیڑا تیری شاہی نو برباد کر دے سی اس لائن نے تدا تو عورتاں بنا دیتیاں جیڑی عورت دا بچہ جمعے اطلاع دیو فوراً قتل لڑکی زندہ تے لڑکا قتل حضرت قلبیہ دے بطنچ پیغمبر آگیا جناب موسیٰ دی ماں 9 مہینے تے 10 دیڑے نبی ماں دے پیٹ چریا دائیاں دوئیں اتے رہیاں معلوم نہ ہو سگیا امید ہے کہ نہیں پیغمبر دنیا تے آیا اپنی قوم دی ایک عورت سارا لاس دا نام لکھو ہویا عبرانی زبان جاتی گتی اس ماما دیاں بھرانو لکا لیا اس دا گھر اللہ فرعون دے دربار ترکا کریں دا ساروس اس دا نام ساروس شام نے جو آیا روٹی اگے رکھی اس تے آکھیں لگی میں نو شک پوندا عمران کیا دے گھر چھوڑ جمیں آکھیں لگا تن کی میں پتا آکھیں لگی میں جو جاتی گتی میں نے بیٹھ کے لکا کیوں لیا بالڑی ہوندی تے نہ لکائیں دی آکھیں لگا اچھا جتا ادھر سوا جہاں اور کہیں نہیں نہ ڈٹھا تا بیڑی بڑی ہے گھوٹ واٹ وانج چپ کر وانج پی وانج ساڑھا 22,000 بے گناہ مری گیا یہ ایک بچ بھی گیا تا سان دی جڑ میک آکھیں لگی کیوں ساڑھے مریم انتے ہو چاہ کے کھڑائے جی حسد تا مڑ عورت تے جو ہوندہ ہے اس ملعون عورت اپنے طور تے اطلاع دے دیتی فرعون تک پہنچ گئی ادھوں جناب تلاشی والے ٹرے ادھوں اللہ فرمائندہ ہے اوہا الہ ام موسیٰ اسا موسیٰ دی ماں نو وحی کیتی
بی بی پتر دی اطلاع مل گئی ہے چھپا میرا اللہ کتھے چھپائیں حکم ہویا فی الحال تندور چرک اگا میں جانا تے میرا نبی جانا حیدری ماں نے چاہ کے پتر نو تندور چرکے ادو تلاشی والے آ گئے ادو ہمسائی عورت جڑی اسے تندور تے روٹیاں پکائندی آئی اس آن کے جھلکا جگہ تے آگ چلائی نبی وچ ہن او آوے نا مولوی جڑا دا شاہ جے ہوندے ہم جیسے ہوتے ہیں لے نبی تے بلدی آگ دے وچ تے بھائی ذرا کھلو کے بھی کھائے تندور کو پتہ لگ ویسی کتنا بھی یہاں دا سو ہوندا تلاشی والے نو لدھی شاہ کائی نہ او عورت نو آکھن کتھے ہی بال او عورت روٹیاں لا کے ٹر گئی تندور ٹھڈا کر کے آکھے ہاں تا صحیح گھر والا کھلا سو سڑیا اور آکھیا جی میں تا کہ ڈر دے نا نہیں لیا تے ہن گل دسے نا میں دے نال عمرہ ڈائی کھلوتا بہوں بھیڑ ایڈی بھیڑ کائنات کائی نہیں ہو تے نالے کوڑی شاہ جہانی اے کوڑی اس دی ماں کوڑی اس دی نانی کوڑی اے دی ساری پکائن کوڑی تائیں کدوں آیا بال لداس کائی سوئی آئی بجڑی گل میں ٹنگی ونجنی آئی اچھا سزا کے رکھی ہو یہ فرعون جڑا جھوٹ بولے انہاں کیا جی 3 کوڑے آکھن لگا 3 تمہارو کھا آپ تے جے کچھ رہ گئی اس کمی تنگ اگے وداں اے دی سگی تے 9 میں آپ دے بس براواں 3 کوڑیاں نال مر گئی فنار ہو گئی تلاشی والے دفع ہو گئے او نکل گئے عورت روٹیاں لا کے ٹر گئی گھر صرف ماواں دھیاں رہ گئی ایک ویری ماں دے منہ چوں نکلیا ٹھڈیا بھر کے قدح رکبنی پتر تا میرا سڑ گیا بہن جناب موسیٰ دی حضرت کلثوم آکھن لگی نہیں اماں گھبرا نہیں اللہ بہوں بڑا قادر ہے جس میرے بھرا نو تیرے پیٹ چ 9 مہینے ظاہر نہیں ہون دتا او ہن وی قادر ہے ایک بلا میں اماں پتہ کراں وانج میرا پتر ماں دی جرات نہ پئی شریفہ بہن اٹھی اے بڑا عجیب و غریب رشتہ ہے بہن اللہ اوکھیاں سوکھیاں تندور تے آئی کمبدیاں ہتھاں نال او تندور دا چاپڑ جیا ہٹایا تھوڑی جی ویلک کیتی جوں جاتی گھتی تلے رنگ برنگے پھول پھلاں دتے نبی بیٹھا فرمائندہ ہے سبوحن قدوس اماں مبارکاں بھائی جان زندن اے آگ شاک کائی نہیں انگارہ شنگارہ کوئی نہیں بھائی جان تسبیح بیٹھے پڑھ دن تلے پھولن قبلہ ماں نو ایڈی خوشی چڑی جو تندور دے آندیاں تائیں ماں دوئیں میری جھنی چایا ہانا لایا پیار کیتا بسم اللہ پڑھ کے دودھ پیوایا اللہ دی ذات دا شکر کیتا میرا مالک تیری ذات دے لکھ احسانن کہ تائیں بلدیاں اگوں اچ میرے پتر نو زندہ رکھے اے دعا تندور تے تیسرا تندور چا سنو تے پھر میں دعا چا دیں سارا دن بات سونی گزاری نے قبلہ نئے کوئی فن ہے نئے کوئی فنکاری ہے جون ہر کوئی اس انتظار ڈھکو صاحب مسائب پڑھنا بابا کوئی اے نہیں اے تو ایک مظلومہ دی داستان ہے
نہ کوئی منت نہ کوئی ترلا کئی ٹیپ ریل اج تھی نہ سنیا اس نے جو میں کدی آخیا ہوئے چا میں ادھر ویکھو یا نیاز حسین یا واسطہ اے داستان غم میں شریف دے سامنے کہیں شریف دا قصہ ہوئے مظلومیت دا تشریف روندا ہے کمینہ ہسدا جگ تو وڈے شریف ہیں اجڑ گئے زور اگے بھی بہت دنیا لائن لگ دے ہونے بھی پین لیکن دیہڑ نال کام وددا ہی آندا میں یہ کو جون پڑھنا ہے تیسرا تندور جنگ مک گئی ان 2 منٹ صرف تمہید تے 3 وین میں پڑھنے جن نصیب چوسی اور رو پوسی تاکہ آخری ٹائم دعا جو منگو تا اکھیں چ ہنجوں میں جنگ مک گئی 6 گھنٹے دی جنگ مک گئی پڑھے لکھے لوگ وچ بیٹھے ہو جنگاں بہوں گزریاں 12 سال دیاں جنگاں 20 سالاں دیاں جنگاں نام و نشان ہی کوئی نہیں اے 6 گھنٹے دی جنگ کوئی ایڈی عجیب و غریب جنگ آئی جیڑی قیامت دا تارا ابھراوے لیکن نا نہیں بھلدا او دی وجہ ہے کہ ساری جنگ معمول تو ہٹ کے ہوئی ہے تاریخ آدھے اسے نہیں جڑی معمول تو ہٹ کے ہوئے میں کرسی تے بائے کے پڑھانا تا کہیں نہیں گل کرنی باہر چونکہ معمول ہے کرسی تے بائے کے پڑھنا تے جے میں میز دے اتے چڑھ کے کھلو کے پڑھنا تا ہر کہیں آکھڑا ڈکو صاحب میز دے اتے کھلوتے اے ہٹ کے معمول تو ہٹ کے دنیا دا ہر جرنیل اپنے ماتاتا نو لالچ دیندا کہ شاباز ہمت نہ لڑو غازی بنو بڑے مال ملسن لٹ دا مال ملسی سامان ملسی واحد جرنیل جڑا اپنی فوج نو آتا ہے کچھ نہیں ملنا سوائے موت دے اور کچھ نہیں ملنا یا جنت نے جنگ جیڑی عظیم ہوئے سامان رست مورچیں پہنچتا ہے اوہ جنگ واحد جنگ جس پانی کوئی نہیں باقی کئی جنگ ہوئے 18 سال تو گھٹ فوجی کوئی نہیں ہوندا اے او جنگ جس 6 مہینے دے سپاہی 80 سال دے بٹھڑے مک گئی جنگ ڈھل دی دیگر کو گھوڑیاں تو زینہ لہ گئیاں تلواری نیامہ اچ پائے گئیاں نیزے ریت اچ کھب گئے 2 لاکھ فوجی نے سرائیاں شراب دیاں پٹ لیں بلا انہیں بڑا نادک یا ٹائم ہوندہ ہے آخری ویلا لیکن میں پورے وسوق نال پیانا کہ ایسے لے ہر شریف دا لگاؤ مسائب دے 5-7 منٹ تو بعد مکوے سی مجلس اور اللہ بانی مجلس دی حیاتی کرے انہاں کو بسان دا ہی انتظام کیتا ہے شراب شروع ہو گیا ڈھول شروع ہو گئے واجے ڈھول جمری عمر ابن سعد نو مبارکاں خوشیاں ادھے 2 لاکھ دی فوج شراب تے جمبر شروع ہے او دم مچی ہوئی ہے شراباں دے نشیاں چ دھوتن ادھے چمٹ مستور اکٹھی ہو کے ٹبے نال بیٹھی بی بی نال بی بی ہے بچی نال بچی ہے اکٹھیاں ہو کے ڈریاں ہوئیاں مستوراں کئی علیہ وڈی سین فرمیندی ہاں اماں ہون کے بنسی یاراں دیوں ہوئے آئے ٹر پئیاں انتظار نہ کراواں وقت کافی سارا ٹائم ہو گیا سینا دیا سجاد نہ تو پچھ رو لئیے
نماشی رومن والے آؤ اے بھی تاریخ تو ہٹ کے دنیا دی تاریخ اج نہیں ملدا جو کئی مقتول بھرا دی لاش تے بہن اجازت منگے ساڈے ملکاں چ لڑائیاں ہوندیاں قتل بھی ہوندن لیکن اج تائیں کہیں نہیں آکھیا جو بہن نہ روے اے پہلی بہن جڑی آدھی سجاد پوچھ دے رو لئیے سید محمد بن شہید الزنجانی مفتاج لکھ دن حکم ملے روو کونجاں پاوڑے نبوت دیاں ڈٹھیاں پترالی پتر تے آئی بھرالی بھراتے آئیے ایڈے درداں دے وین کیتے نے جڑے دھیان اچ بیٹھے ہو فوج ادھی اچ دوے پاسے منہ کر کے روندے ایک دن ویکیا دن بے غیرت آئین سانو بے غیرت کر چھوڑے بیڑے مرداں نال جنگوں دیاں مرد مری گئے نے بطول دیاں دیاں بسم اللہ انہاں دا کیڑا جرم ہے لئین نے سمجھے جو جنگ بغاوت فوج بغاوت پوندی ہے حکم دیتا بند کر دیو رون کچھ لفظ ایو جین شاید میں اصل نہ پڑھا کیونکہ ساری زندگی جرت نم کی تھی اوریان مصائب دی سمجھدار پہ پڑھنا جاہل کوئی نہیں ایک آرڈر ملے چپ ایو جائی چپ کرائی نے عربی بھی کنڈ تے ہاتھ رکھ کے اٹھئیے او میں صدقے بلا انہیں سارا دیون دے تھکے ہویا ہے معلوم نہیں پہ ہوندہ بھی تھکے ہویا ہے ایک نکی جائی بچی ہے جڑی لاش دے نال چمڑی ہوئی آدھی میں نہیں اٹھی منا بچڑے مرن شمر دے اللہ عدت لعنت کرے پڑھدا بھی دوں علم عملائیں پیاں علماں دے درمیان کیڑی گل چھپاواں کو لان کے آدھا کہہ دیئے کہ لگ دیئے سیدہ دے میری بہنے ایک کیوں نہیں اٹھی دی سیدہ دے پیج ہوئے اس ہن میں کیویں اٹھائیں آدھا میں اٹھا من دا واللہ غیرت مندہ ہو نماشی رومن آلیا ہو کئی جھکے ہوئے سجاد دی کنڈتے کوئی حرف لکھے اس ایو جی حرف لکھے جو پیو دی لاج چھوڑ کے آدھی ہے بابا ہن تو جان تے جنگل جانی میں سجاد دی کنڈ نہ سہ سکدی بلا ہوئے شاہی کڑھیں دا آسا سر نیزیاں چڑھ گئے ان گلتا میں ٹھو ٹھو کر لئیے سو سر نیزیاں چڑھ گئے لیکن پس منظر نو ویکھو تک کہیں دا سر جیڑا جبریل دیا پرات سوندا جیڑا زہرا دی جھولی سوندا اگلے اگے پچھے رسول نو اللہ فرمائندہ تھوڑی عبادت کی تھی کر پیر سجویں دینی جدہ کنڈ تے حسین آ بیٹھے فرمائندہ ودھائیا سجدہ جتنے تائی حسین نہ لے سجدہ ودھائیا اس دا سر نے ہوئے تے ٹور پیاں بطول نیاں تھیاں علامہ صاحب قسم نالے لفظ لکھن انجیار لکھیاں انجی میں پڑھ دا پیاں فرمیدن 36 شاریں چو لگیے 1400 میل دا پد کی تا جڑے بندے سینے چ لوہا لئی بیٹھے نو دا ڈھکو ذمہوار نہیں علامہ لکھدا ہے مینوں رب کعبہ دی قسم 1400 میل ہی نہ پانی منگیاس نہ کہیں جاتے روٹی منگیس
اگر کتھائی منگی استا دی گئی ہے مینوں بازار تائیں چادر دیو چا میں پردے دار ہاں مینوں بابے کدی نہ ڈٹھا ذریعہ اکسائی کر لے ہو تے دو وین اور سنو شام ہو گئی ہے دروازہ دربار بازار تے آئین کوفہ شام دٹ اللہ برباد کرے انشاءاللہ جڑے آج بھی آدن رونا گناہ ہے ہن میں لفظ آکھنا ہے کوئی پہاڑ مصائب دا انشاءاللہ سمجھا لے ساں منشی اگاں گیا ہے گورنر کول آدھا قیدنی آ گئی ہم اے بے غیرت آدھا جی میں کھڑیاں رہن مینوں رب علی دی قسم انہیں اور نماشی سنانا لیا اور نماشا تلائے کہ دھمی دیاں بانگا تائیں علی دیاں دھیاں باہر کھلیاں رہی جائے ویلے سوتا ڈھلے آئے سکینہ دی آوازاں دی سجاد میرے پیرہ تے سو چڑھ گئی ہے ہن میں کھلو نہ سکتی مینوں بان دی اجازت لائے دے سر دربار چلایا ہے جویں چاہے ہو جانے اگاں ودھن ایک بغیرت آدھے میں انعام سارے تو ود کے دے پہلے دے گورنر آدھے کیڑا کم کی تئی صحیح کر لینے لینا دائے میں اس نو مارے جڑا اپے نہ چڑھ سکدا جنو چاچے چڑھا کے ہوئی نچ بہایا جنہ میں ہتھاں تے مہندی لگی ہوئی آئی جنی ماں لاش تے آئی ہے تا سجان لائی سکدی سران دی کدے پوان دی کدے جیڑی ماں ٹوٹیں دی آئی میں رخسارے چما رخسار نہ ہیں لب دے واہ بھائی واہ اے تا سارا دیونا لو بہوں بڑی عبادت کیتی بیٹھے ہو مولا توڑی عبادت قبول کرے میں نو حسرت راسی اگر میں اگلے وین نہ پڑھا مصیبی آدمیاں تکلیف ہو سی ویسے ختم کر چھوڑا لیکن بخل بن سی ایک بے غیرت اگوار کیا دے میں نے نام دے جیڑے جوان نمائر جین تلایا او دے لان نال ساریاں پردیاں داران دی آس مک گئی تے شیعہ سنیا او گل بھی سچی ہے کوئی جوان کیا بی بی پنجلار دا لشکر آ گیا ہے سینہ دی آئی البنین دے چند دی آیاتی ہوئے میری 5 لاکھ تے تک نہیں پہنچ تے جدہ عباس جنے آئے تے سیدہ کیا میری کمر ترٹ گئی سینہ کیا ہویا پر میں نے نہ سکینہ پانی منگیا نہ میرا پھرا مری ویا سین پہلے اپنی چادر لائیے وطا کہ بی بیاں میری ذمہ واری مک گئی لائنہ دائے اپنی ذمہ واری تے سر گھر لئی ونیو غالباً آخری بائیں سویرے دربار لگ سی جویں کہیں چاہے ہوئے انہیں انعام مل سی ابن کعب بغیرت قاسم دا سر لا لیا حسین ذلیل نے علی اکبر دا سر لا لیا ابن غانم بغیرت عباس دا سر لا لیا سارے سر لائن دے آئین خولی دیا تھے چنے دا حسین سچیں دان میں کے کرا گل تو نوکھی ہے سمجھی بیٹھے ہو
یادا جسر کہیں اور نہ دینا تا انعام نہیں ملتا تے جسر گھر لینا تا مردی ہے جیڑی ہر ویلے حسین حسین کریں دی بیوی شیعہ مومنہ ہاؤس سوچ کے آدھا سر لکا لیس شریفہ متھے دے برابر سے رانداس اے لفظ نہ پرسان رومونا نے یا نانے جرت نمو جدہ متھے دے برابر سے رایا ہے کہ تو پکڑ لیاس چادر جولیٹ کے بغل چپایاس در کھڑکایاس کانڑا دے بوالا میں کھولیاں کھولیاس بوا دا مبارک ہوئی جنگ مک گئی آدھی جنگ نو دفع کر میں آج دا دیاڑا حسین دسیا میرے نال وعدہ زینب دے ویر دا آج دی رات دا کدائیں وج ٹکر ہوئی ہوئی کدائیں ملی ہوئی زینب دے ویر آدھا آگئی ہے ہاں اکبری نال ہے ہاں وقتا دیئے میرا اللہ میں نو خوشی کیوں نہیں پہ چڑھ دی میں جیڑے کمرے جوڑنیاں کالین وچھاوین من ملوم ہوندہ خون دا دریا پیواندہ کتھائی حسین تردہ نظر آندہ ہے کتھائی اکبر تردہ نظر آندہ مولائیاں ہوئے خوشی تو دوڑ دیاں دیئے جو میں مسند بنائی اے لائن سچیں دا آندہ ہے جو سر کتھے رکھا ہن سارے پہنچے بیٹھے ہو گل دے ویڑے تندور آؤس حسین دا سر تندور زہرا دے پتر دا سر تندور بی بی نوادہ روٹی دے اس روٹی اگے رکھی ویدی دروازے در بیٹھی اے چھیکڑی لفظ دروازے در ویدی بیٹھی آدھا میں تو پوچھ جنگ دے حالات دروازے در کے وینی آدھی بیٹھی وینی مت پیرا بڑے آدھا پہلے میں تو پوچھ کچھ حالات اچھا 10 کہنے نہ لڑے ہو آدھا باغی دا کتوں دا مدینے دا کتنی فوج آدھا 72 کل ہاں تو ہاڑی آدھا 2 لاکھ شرم نے آندھا 2 لاکھ تے 72 دا کیڑا مقابل اچھا دے دشمن دا نا کی آیا چپ کوئی سنگ دل ہوئے جڑا ساہ ونجے چپ وہ لوگ دشمن دا نا فخر تو لیندن تے فاتح ہو کے نا کیوں نو لیندا دوے پاسے منہ کر کے آدھا حسین شریفہ ہو جدہ حسین دا نام آیا ہاتھ ودھا کے آدھیے وے برباد ہوئے دوے لڑے نا تو نہ لڑیا میرے مرشد دا نام حسین شریفہ ہو جا عورت مردی گل نہیں مکی بیڑے دی چونڈی چو آواز آئے ماں کتھے کتھے روی وے ماں دریاواں دی مانتے روی یا ماں گھوڑیاں دیا سنبا تلے روی یا ماں خولی دے تندور اچ روی پٹو ثواب ہی نے لائن دروازے جو نکل گیا دوے دروازے جو نکل گیا بھاج کے آئی ہے جتھے وین پہ آندہ نظر کچھ نہیں آیا ودوئی چونڈج گئی ہے وین نظر کچھ نہیں آندہ آسمان در منہ کر کے آدھی ہے میرا اللہ اجڑی ہوئی تک آئی ماں اللہ جانے کتھوں دی غریب ہے جڑی پتر نو ودی رون دی ہے تے رون دی میرے ویڑے جو ودی ہے اللہ جانے کتھوں دی مائی ہے یہ ویکھے تا تندور چو نور دی لائٹ نکلی آئی ہے تندور دوت ہاتھ ودھائے سر چایس اتحان آلہ کے دوپٹے نال پہلے سوا پوچھیس
ود رت پوجیس رت پوج کے آدھیے وے نور وکھاون والا ہے مظلوم تے کتوں دا غریب ہے سکی ہوئے لب حلن آواز ہے سال بیا زینب دویر میاں سغرا دا بابا میاں میرا وعدہ پورا ہو گیا پیٹ کیا دیئے بھیڑا کتے نہیں فرمائے دن او دربار دے باروں کھلیا اے رب کائنات اس مجلس نے منظور و مقبول فرما میرا اللہ پاک محمد دی آل دا صدقہ اس مجلس نو منظور و مقبول فرما ساڑھے بانیان مجلس عزیز الطاف حسین نو نال اپنا بھراوان دے آباد شاید اے ارشاد حسین نو حیاتی والا بچہ عطا فرما غلام حیدر نو حیاتی والا بچہ عطا فرما جو جھولیاں غیر آبادن صدقہ جناب رباب دی خالی جھولی دا انہاں نو حیاتی والے بچے عطا فرما اس نو اپنی نوکری تے بحال فرما جو بیمار کربلا دا صدقہ انہاں نو شفاء کامل عطا فرما اے 2 دن جڑی محنت نوکری خرچ سائی و سامان ان عزیزہ نے کیتا ہے اپنے دربار اچ قبول فرما جو لوگ مرد یا عورتاں اپنے کاروبار نو چھوڑ کے سفر کر کے جتنا کوئی ٹور کے آیا ہے صدقہ مسافر ہے شام دے پیدل پڑھن انہاں دا ٹور آیا قبول فرما ایک مومن کہہ دیئے میرا اللہ صدقہ موسیٰ کاظم دیا قیدہ لاروں دیا قیدہ ساڑھے 12ویں اوقات ظہور اس تڈے نو تا قیامت آباد رکھ اس خاندان نو نال اتفاق دے ہمیشہ آباد و شاد رکھ مار صاحب کرم مہار دی اے نسل ہمیشہ آباد رہے اس مرحوم دیاں اے بنیادہ رکھی ہوئی ہیں مولا اس نو جنت الفردوس عطا فرماوے اور جنہ لوگاں نے میں نو دعائیں واسطے فرمایا ہویا ہے فردن میرے اللہ انہاں دیاں دعاواں اپنے دربار اچ قبول فرما اور کوئی مومن دل اچ کئی دعا لئی بیٹھا ہے میرا اللہ جو تیرے نزدیک جائز ہیں اپنے دربار اچ قبول فرما خیر نال ونجو سلامت رہو انشاءاللہ بشرط زندگی میں 16 مارچ نو کبیرہ لے حاضر ہو سا بھائی رفیق کو ربنا تقبل منا انکا انت السمیع العلیم ربنا لا تزغ قلوبنا بعد اذ ہدیتنا وہب لنا من لدنک رحمہ